پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایدی عظمت فضیلت بیان فرما کے آقا علیہ السلام فرمان دے نے اینا دنا دے نالو زیادہ فضیلت والے کوئی ایام نہیں، اینا دنا دے اندر کیتے گے اعمال دے نالو کوئی بھی عمل جڑا زیادہ افضل نہیں۔ ہن میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے اینا دنا نو غنیمت جانو نا اینا دے اندر فائدہ حاصل کرو۔ اللہ دے پیغمبر فرمان دے نے فاکثروا فیہم نام من التحلیل والتکبیر والتمہید، فرمایا اینا دنا دے اندر کثرت دے نال اللہ دیاں بڑائیاں بیان کریا کرو، اللہ دیاں بڑائیاں بیان کریا کرو، کثرت دے نال اللہ دی وحدانیت دیاں گواہیاں دیا کرو۔ نبی علیہ السلام فرماندے نے کثرت دے نال اللہ تعالی دی حمد کریا کرو، کی معنی وے اللہ اکبر دے وظیفے کریا کرو، لا الہ الا اللہ دیاں اجناب صداواں بلند کریا کرو، انہاں دنوں دے اندر الحمدللہ دے ترانے گایا کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ایام بڑی فضیلت والے نے، ان ایام دے اندر اللہ تعالی دی عبادت دے اندر کثرت کرنی چاہیے دیئے، اللہ دی عبادت زیادہ تو زیادہ کرنی چاہیے دیئے، فرض نمازاں دے نال نوافل دیا جڑا اہتمام کرنا چاہیے دا وے۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا انداز کیئے، آؤ روایت صحیح البخاری دے اندر جگاں دے پیر اب دی ابی علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر اتیان میرے وال ذرا سر تا چوکے، یار اے جنا کرو اگر جمعہ پڑھن آئے ہو سر تھلے کر چھڑ دیو، اے کوئی آداب نہیں جمعہ پڑھن دے، خطیب دی طرح متوجہ ہونا چاہیے دا۔ اللہ اللہ میرے پاک پر نبی علیہ السلام دی حدیث جنہ قریب ہو کے توجہ نال سنو گے اللہ دی اونی رحمت دے قریب ہو گے۔ اس واسطے میں تواڈے نال گل کرن واسطے آیا، تسی اپنے انداز نال نہیں بلکہ حدیث دے انداز نال بہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام توجہ فرماؤ، مکمل توجہ جگاں دے پیر اب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا انداز کیے سیل بخاری دے اندر روایت ہے، جگاں دے پیر اب دے حبیب علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر حضرت ابو ہریرہ و کان ابن عمر و ابو ہریرہ یخرجان الی السوق فی ایام العشر، اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ ان ایام دے اندر جڑا عشر ذوالحجہ ان ایام دے اندر نال اس طرح کر کے بازاراں دے اندر نکلیا کر دے، گلی دے اندر نکل دے، مسجد چوں نکل دے جا رہے یا اپنے گھروں نکلے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا انداز کیے، فرماندے نے یو کبران اے صحابہ نو اسا ویکھیا وے بلند آواز نال تکبیراں پڑھیا کردے سن، اللہ دیاں تسبیحاں بیان کریا کردے سن، جویں نبی علیہ السلام نے فرمایا نا فاکثروا فینا من التکبیر والتحلیل والتمہید، اے کی معنی اللہ اکبر دیاں صداوا، لا الہ الا اللہ دیاں گواہیاں، اجناب الحمدللہ دے ترانے، اے حضرت عبداللہ بن عمر تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی جلیل القدر صحابہ دے اندر اینا دا شمار ہوندا ہے۔ امام بخاری نے اینا دے کول اجناب اینا دے عمل نو بیان فرمایا اور بیان کیتا ہے کہ جدو گھروں نکل دے اینا دنا دے اندر گلی بازار دے اندر جا رہے نے، یو کبران اے دو صحابی بلند آواز نال تکبیراں کہندے، و یو کبر الناس بتکبیر مال، اینا دیا تکبیراں سن کے بازار والے لوگ جڑے نے محلے دار لوگ جڑے نے آ چل دے پھر دے آن جان والے لوگ جڑے نے وہ بھی تکبیراں پڑھیا کر دے سن، وہ بھی تکبیراں پڑھ دے سن۔ کی مانا جدو عشر ذوالحجہ اے دا جناب چن نکل آندا وے نا، اس تو بعد پہلا عمل تسا سونیو اے کرنا وے اللہ دیا تکبیراں پڑھنیاں شروع کر دینیاں نے، اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد، اے تکبیراں جڑیاں نے انہاں دی ابتدا کر دینی ہے عام روٹین دے مطابق، چل دیاں پھر دیاں بازار دے اندر کر دے اندر، اے اللہ کولو اجر جو لینا ہے تے نبی دے صحابہ دا عمل سی بخاری چو مل گیا وے۔ اللہ اللہ آئیے حضرات عشر ذوالحجہ آ رہے آوے، اے دیوار سے تیاریاں کر لو، پہلا سیرے بنا لو، تکبیراں پڑھنیاں نے نہیں آمدا، اگے پیچھے لفظ ہوندے نے، اے جان لو اللہ اکبر اللہ اکبر اے نبی علیہ السلام نے پسند کیتا، لا الہ الا اللہ تے ہر بندے نو آمدا نا، اے اگر ترتیب نہ بھی رہے
آئے گی پھر بھی اللہ دے پیغمبر دی دوسری حدیث سے عمل ہو جائے گا. لا الہ الا اللہ پہلے کہہ لے بعد اندر کہہ لے, اللہ اکبر پہلے کہہ لے بعد اندر کہہ لے, الحمدللہ پہلے کہہ لے بعد اندر کہہ لے, نبی علیہ السلام دی حدیث سے پھر بھی عمل ہو جائے گا. یہ عمل جیڑا اپنی زندگی دا حصہ بنا لے. آئیے حضرات دوسرا اسرا ذوالحجہ دے متعلق میرا